دے وکھرے مانو دے کھانے پیو بیماری کیوں نہ ہوئے چار پئی تے بابا جی بیٹھا ہوئے کلا پتروے دشمن گھیرا پئی کھڑے ہوئے پیو چار پئی تے آدھا بیٹھا ہوئے گھبراوی نہ میں بابا جو بیٹھا قسم مالک دی پتر دا حوصلہ نہیں ٹوٹ دا بابا جی جدو پیو ٹھر جاوے کلا ویڑے وچ کھڑا ہوئے تے دشمن گھیرا پئی کھڑے ہوئے میں کو اللہ دی قسم کھاتے آدھا ماں دے قدمہ والے ڈھان دے آدھے اممہ یا بھرا ہویا یا بابا ہویا جنہ دشمن ویڑن نو بھرا ہوئے بھرا نال کانڈ لئی کھڑا ہوندے دشمن گلی وچوں نہیں پیا گزرتا ہوندا تاڑے ہنچوا تو قربان وجنا